ہاں جی، باجی ہوری جو ہے نا، اوہ ریت لے کے آ رہے نیں سر تے تانبیے چ۔ جی تے اللہ رکھا جو ہے نا، اوہ کنکریٹ بھر کے لے آ رہیا ہے۔ ایہہ نانا والا ہوٹل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں تہاڈے نال نیں۔ میرے نال آئے نیں بھائی فخر ہوری، جیہڑے کہ میرے کزن نیں، جنہاں دی شادی ہے۔ چند دن پہلے میں تہانوں دکھایا کہ اوہناں دے شادی دے کارڈ وی آئے۔ تے اج بھائی فخر ہوری آئے نیں تے بھائی فخر نوں نا میں لے کے آیا ایدے ناشتہ کرن۔ ایہہ بیٹھے نیں بھائی فخر ہوری، ایہہ چاچو ہوری نیں مالو۔ تے ایہناں کول میں اگے وی ناشتہ وغیرہ لے کے جانا جدوں وی ضرورت بندی ہے۔ تے ایہہ نیں جی جیلا بھائی، پچھے اوہ علی بھائی ہوری کھلوتے نیں تے ایہہ ایہناں دا ہوٹل ہے۔ اس ہوٹل تے آ کے تے اسی ناشتہ وغیرہ کرنے آں۔ تے بھائی فخر ہوراں نوں میں لے کے آیا سپیشل، میں آکھیا چلو تہانوں ناشتہ کرا لیاواں، اس کر کے اسی آئے آں۔ تے چاچو ہوری جو ہے نا، اوہ نان لاندے پئے نیں۔ ایہہ نانا والا ہوٹل ہے۔ جو ہے نا، ساڈا ناشتہ آ گیا ہے۔ ایہہ نان نیں، ناناں دے نال رائتہ، رائتے دے نال ایہہ چنے نیں۔ تے بھائی فخر ہوری وی کھا رہے نیں تے میں وی کھا۔ چاچو ہوری جو ہے نا، ایہہ بجری لے آئے نیں تے نالے سیمنٹ ہے۔ اک سیمنٹ دی بوری سٹائی ہے، نال کوئی 12 فٹ بجری سٹائی ہے۔ میں آکھیا وی چلو ایہدے وچ ریت وغیرہ مکس کر کے تے اوہناں پیپاں تے پا دیساں۔ تے ہن چاچو ہوری جو ہے نا، اوہ جا رہے نیں سٹ کے، مطلب اوہ ایہہ صفائی کر رہیا ہے، مطلب اس جوڑ توں۔ میں ایہنوں آکھیا کہ ایہہ جوڑ جو ہے نا، ایہہ صاف کر دے، بھئی ایتھے وی آپاں بجری پا دئیے۔ اس کر کے اللہ رکھا ایہہ جوڑ نوں صاف کر رہیا۔ تے اللہ رکھا دھیان نال کریں، ایدوں اس سائیڈ توں وی تے ایدوں وی، مطلب کوئی دو بٹھل تن پائے جاون ایہدے تے مضبوطی ہو جاوے، اس کر کے صاف کر تسلی نال۔ ایہہ جو ہے نا، ایتھے باجی ہوری ریت سٹدے پئے نیں، بالکل ہی نزدیک اودے اللہ رکھا بیٹھا تے ایہہ ریت پئی ہے۔ تے ایتھے مطلب بجری وغیرہ مکس کر کے نا تے ایتھوں چا کے تے اوتھے اُتے پا دیساں۔ ہاں جی، تے ایہہ پئی ہے ریت۔ تے بچے وی کول پھردے نیں، اقرا فاطمہ وی تے مومنہ وی۔ تے باجی ہوری جو ہے نا، اوہ ایتھوں ریت چا رہے نیں۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ ہاں جی، تے ایتھے ریت پئی ہے، ایہناں نوں سٹائی ہے کسے نے۔ تے چاچو نصیب جیہڑا ہے دربار دا ملنگ، اوہنوں دتے نیں پیسے، پیسے دے کے تے اسی آکھیا جیہڑی ریڑھی سٹانی، چلو ایتھوں چا لینے آں، نزدیک ہی پئی ہے گھر دے۔ ہاں جی، کیونکہ ایہہ جو ہے نا، ایہہ مطلب ایویں پئی ہے فری دی، تے اس کر کے چاچو نصیر ہوراں نوں پیسے دے دتے نیں کہ میں سوچیا کہ ایہناں گناہ ہی نہ ہووے نا، اس کر کے پیسے دے کے تے ہن ایہہ ریت جو ہے چاندے پئے آں۔ تے اقرا فاطمہ تے مومنہ جو ہے نا، تنگ کرن کان آئے بیٹھے نیں، ایہہ ویکھو۔ مومنہ آہندی میرے سر تے بٹھل رکھو۔ اچھا، بٹھل چانا چاہندی سر تے۔ آہندی امی ایتھے، ایتھے۔ ٹھیک۔ تے باجی کتنے کو بٹھل ہو گئے نیں؟ اگے چار بٹھل ہو گئے نیں، میرے خیال وچ کہ دو تن ہور چا لینے آں، کیونکہ ہاں۔ مضبوطی نال کم کریے، فیر نہ بعد وچ پریشان ہوئیے۔ ہاں، بعد وچ پریشانی یا مصیبت نہ بنے۔ انج کرو بھئی دو تسی ایہہ چا لو۔ ہاں جی۔ تے اس توں بعد جو ہے اک ہور چا لو، مطلب تن بٹھل ست ہی ہو جاسن تے 12 جو ہے نا اوہ بجری دے پیپے نیں۔ ہاں جی۔ تے اللہ خیر کرسی، بوری the material بن جاسی۔ چلو۔ جو ہے نا، اوہ چھلیاں کھوا رہے جھوٹیاں نوں۔ سبز چھلیاں جو ہوندیاں نیں، مطلب کچیاں ہالے ہریاں ہریاں نیں، اوہ مجھی نوں کھواندا پیا جھوٹیاں نوں۔ تے جھوٹیاں کھا رہیاں نیں بڑے شوق نال۔ صبح صبح جو ہے نا، ایہہ چھیل کر کے لے آئے آں تے ایہدے وچ جو ہے نا، کچیاں چھلیاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہ نال ہی رہ جاندیاں نیں، مطلب اوہناں نوں بھنن دی کوئی نہیں لوڑ پوندی۔ اس کر کے تے چھلیاں جیہڑیاں ہن، اوہ گھر آ کے توڑ کے نا تے اوہ جھوٹیاں نوں کھوا دینے آں۔ اگر مطلب بھنن والیاں ہون تے بھن کے بچیاں نوں کھوا دینے آں، تے جے بھنن والیاں نہ ہون تے فیر جھوٹیاں نوں کھوا دیندیاں۔ امی ہوری جو ہن نا، اوہ ایہہ نالے چھلیاں توڑ رہے نیں تے نالے ایہہ چھیل دے مطلب جیہڑے ٹانڈے جیہے ہن نا، موٹے موٹے یا سکے، اوہ نالوں لاہے جاندے نیں اور پتر تے مطلب ساوی ساوی چھیل جو ہے اوہ علیحدہ کیتے جاندے نیں، جیہڑی کہ مطلب کترن دے قابل ہے۔ اوہ چھیل امی ہوری پتے جیہے توڑی جاندے نیں اگوں تے جیہڑی ضائع ہے اوہ ایدے سائیڈ تے رکھی جاندے نیں۔ ہاں جی امی جی، تے وچوں چھلیاں وی نکلدیاں پئیاں نیں۔ ہاں جی، نکیاں نکیاں ٹکڑے جیہے۔ ہاں جی، ایہہ اس قسم دیاں ویکھو، ایہہ ہاں، چھوٹیاں چھوٹیاں پودا دیاں نیں۔ کچھ ایہہ چار پنج پئیاں نیں۔ ہاں جی، اگر ایہہ بھنن دے لائق ہوئیاں تے بھن لیساں، اگر بھنن دے لائق نہ ہوئیاں تے فیر مجھی نوں کھوا دیساں۔ ہاں جی، تے ہن جو ریت ہے نا، ریت نوں ایتھے تھوڑا جیہا کھلار دیساں، کھلار کے ایہدے اُتے مڑ بجری سٹساں تاکہ رلاون وچ وی آسانی ہوسی تے نالے مکس ٹھیک ہو جاسی، صحیح طرح حل ہو جاسی۔ اس کر کے جو ہے نا، بجری نوں، ریت نوں کھلاردا پیاں۔ بٹھلاں وچ، تے ایتھوں جو ہے او اوتھے شفٹ کر رہے نیں اس جگہ دے اُتے جتھے ریت پئی ہے نا۔ ایہہ ریت تھلے اس وجہ توں کھلاری ہے کہ ریت کھلار کے تے ایندے اُتے جو ہے نا بجری پا دیساں، اس وجہ توں ایہہ ریت کھلاری ہے۔ تے باجی ہوری اُتے ہن ایندے بجری سٹدے پئے نیں۔ او بجری لے کے آ رہے نیں باجی ہوری نال۔ امی ہوری جو ہے نا او ایدے چھیل نوں لگے ہوئے نیں تے باجی ہوری بجری نوں۔ جی تے جو ہے نا میں بوری لیا کے اُتے سٹ دتی، ریت تے بجری تھلے پئی، اُتے بوری سیمنٹ دی لیا کے سٹی۔ تے اللہ رکھا جو ہے نا ہلے اسے جوڑ نوں ہی لگا ہویا ہے۔ جلدی کر جلدی، تھلیوں وی صاف کرنا ہے تسلی نال، بھئی ایہہ جوڑ جے چ لیک نہ ہووے کوئی شے۔ جی ہن جو ہے نا ہک کلٹی میں اگے دے لئی ہے تے ہن دوسری کلٹی نوں لگا ہویا۔ پر مومنہ جو ہے نا او میرے کول آئی ہے تے ریموٹ جو ہے ٹٹا ہویا، اوہدے وچ ریت تے بجری پا رہی ہے تے ایتھوں جا نہیں رہی۔ بڑی واری کر کر گھلے کھوتاں، پر مڑ آ جاندی واپس۔ او پانی پا رہے نیں کنکریٹ وچ۔ تے ایہہ ہے بس اللہ کیتا پانی ہویا ہی کھڑوتا۔ ہن اس توں بعد اینوں حل کرنے آں، مطلب مکس کرنے آں، تے مکس کرن توں بعد جو ہے نا انہاں جوڑاں چ پا دیساں تے اللہ کرسی جان چھٹسی ایندے توں۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا امی ہوری وی بیٹھے نیں، اللہ رکھا محمد عظیم ہے۔ تے ایہہ پیپ دے محمد کیوں ایہہ روڑے جیہے سٹی جاندے نیں؟ ایہہ ڈوزر سٹدے پئے آں جی، تے پوسی نا بجری بریک۔ ہاں جی۔ تے سیمنٹ تے اوندے نال قابو ہو جاسی۔ ٹھیک، مطلب اک جان ہو جاسی۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے امی ہوری اچھا کر رہے نیں۔ تے اقرا فاطمہ، توں ایتھے بیٹا کیویں بیٹھی ہیں؟ کم کراون پر بیٹھی ہیں؟ ٹھیک۔ اقرا جو ہے او آکھ رہی کہ میں کم کراون پر بیٹھی ہاں، ایتھے کم کرا رہی ہے جی نال۔ بٹھل نالے رلاندا، رلا کے تے بٹھل بھر کے تے میرے لے لے آندا۔ تے میں جو آنا ہالے تک ایہہ ہک جوڑ بھریا ہے تے دوسرا ایہہ جوڑ جتھے محمد عظیم بیٹھا ہے۔ تے ہن جو ہے نا اس توں بعد ایہہ تیسرا جوڑ ایہہ بھرواں ہن میں۔ ایہہ بجری جیہڑی ہے میں اوتھے سٹدا پیا پیپاں اُتے، کیونکہ اللہ رکھا جو ہے نا او تھک گیا ہا، نالے بچہ ہے، اس اگے کم کیتا کدے نہیں۔ تے اس کر کے میں اوہنوں بہوا چھڈیا، میں کہیا چلو توں بہہ جا تے میں ایہہ بجری آپے پا لینا۔ تے فی الحال جو ہے نا دو تن جوڑ وی بھر دتے نیں۔ تے ایہہ پچھے آ ویکھو، ایہہ ساری وی ہالے تک میں بھردا ونا۔ تے امی ہوری وی کول بیٹھے نیں۔ اس طریقے نال ساری سٹ کے نا، فیر اینوں اکو جیہی کر دیساں تے اوہدے اُتے مٹی سٹساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے امی جی۔ میرا مٹیریل ختم ہو گیا، بجری، ریت وغیرہ، سیمنٹ۔ تے ایدوں ایہہ جوڑ جیہا کجیجا ہے تے اس سائیڈ تے جو ہے نا، او توڑ تک مطلب میں کنکریٹ پا دتی۔ تے وچلا حصہ رہ گیا، ایندے وچ نا ایہہ پانی کھڑوتا ہے۔ تے ہن میں جو ہے نا پانی کڈھ رہیا، میں کہیا چلو ایہہ پانی کڈھ دیواں، ایہہ نہ ہووے فیر ایہہ سیم بنی رہوے۔ تے ایتھے وی کوئی دو ترے بٹھل بنا کے سٹ دینے آں۔ تے ہن جو ہے نا اللہ کیتا تے میں فارغ ہو گیا، ایہہ بجری وغیرہ مک گئی تے ایہہ وی اللہ کیتا کم مک گیا ہے، تھوڑا جیہا رہ گیا ہے، فیر بعد وچ کر لیساں۔ تے باقی جو ہے نا ایہہ میں مطلب مکمل کر دتا ہے، کنکریٹ وغیرہ پیپاں تے پا دتی۔ اللہ کرسی تے ہن ایہہ کامیاب ہو جاسن، نہ ٹٹسن، کیونکہ اگے جو ہے نا ایتھوں ٹرالیاں وغیرہ ٹپدیاں نیں تے اس کر کے ایہہ ٹٹ جاندا ہے۔ تے ہن ایہہ بجری اس وجہ توں پائی ہے بھئی ایہہ مضبوط ہو جاوے تے ٹٹے وی نہ۔ تے ہن جو ہے نا میں نہاتا، نہا کے کپڑے وغیرہ بدلے نیں، کیونکہ میں ایتھے کم کردا رہیا نا تے کپڑے خراب ہو گئے نیں۔ ایہہ کم جو ہے نا مینوں پہلے کر لینا چاہیدا، شاید میں پہلے کر لیندا تے ایہہ مصیبت نہ بندی۔ اگر پہلے ایہہ بجری وغیرہ میں اُتے سٹ لیندا نا تاں اج ایہہ مصیبت نہیں بننی آہی۔ تے اج دا ولاگ جو ہے نا آپاں ایتھے ختم کرنا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔